پڑھی نے ایک انڈیا دے عالم دین محمد ابراہیم دا جیندے جنازہ پڑھے اللہ دا عرش لے ملائکہ عبادت چھوڑیے جبریل تے اللہ اے کون نے جڑے چھوٹی عمر وچ جنازے تے پڑھ دے جڑے آدر ساڈے مرن دے بعد ساڈے جنازے کہ نہیں پڑھ دے ہی کال مرکے علی بی بی اے جنا ہاتھ پاسے دے آدی ماں صدقے تھی وی جنازے کہ سکھائے انا برداشت نہیں کرنا بات اجازت رہو زوارو رومانا لیو ایتھا ہی چھوڑے دا پیام جیڑا محول بڑھ دے کوئی جوان مر ویسی جا جدی اے ظالمہ دے ہون جلدی کرو چولے لہو بڑے سید چولا لائے چولے گیل سجیرے دے گیل کھدے بڑا سیدہ دے سیدوں کے موت دے گئے چھوٹا مٹی کے جھان گیا دے موت نا دردا سکدی